سیدہ اما خدیجہ رو کے عرض کی تھی سنے آؤ میری آخری وصیت ہے بے کہ میں دنیا جنات ہی رکھے آ جائے میں نے جنت بھی نات ہی رکھے آ جائے تیرے آقا زارو کی دار روتے جا رہے اما خدیجہ نے عرض کی تھی سنے آؤ میری زندگی دی کے آخری تمنا ہے اور میں توانوں نہیں دسنی میں فاطمہ نو دسنی میرے آقا روتے باہر چلے گئے فرمان لگیا فاطمہ میری زندگی دی آخری خواہش ہے جب تیری ماں دنیا تو ٹر جاوے او جڑی تیرے بابا نے کملی مبارک اپنے کندھیاں تے لئی ہوندی ہے مینوں جاندی واری اس کملی دا کفن مل جائے جڑی کملی تیرے بابا کو قلم مار دینے تے خدا دیا وحیاں ہو جاندیاں نہیں نوجوانوں ادھر سیدہ زہرا روندیاں رہ گئیاں ماں دی روح برباد کر گئی مرنا سارے آنے میں پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے کسی دی ماں نہ مر جائے عید دا دیہڑا آوے گا دیکھیا جے سارے جگ نے نویں کپڑے پا کے خوشیاں منا دے آئے ہونے پر جنہ دیاں ماما ٹر گئیاں انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے آئے ہونے 10 رمضان المبارک نو ام المومنین رفیقۃ الرسول انتہائی وفا شعار نبی کریم علیہ السلام دی زوج محترمہ ام السادات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا یوم وصال تو اج دا خطبہ جمعۃ المبارک مختصر طور تے اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سیرت طیبہ دے متعلق قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز تلاوت کی رب تعالی نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا کہ نبی مومنہ دیا جانا تو بھی زیادہ قریب ہے اور نبی مومنہ دیا جانا تو اولا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ فرمائے جنہیں نبی دیا زوجہ نے نبی دیا بیویاں نے مومنہ دیا ماما نے تو آج اسی آج اپنی روحانی اما جان پہلی روحانی ماں حضرت ام المومنین اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر کریں گے کائنات پہلی مسلمان خاتون جنہوں اللہ رب العزت نے رسول عربی صلی اللہ علیہ وسلم آدھی تقریباً 25 سال ازدواجی حیات رفاقت عطا کی تھی سوائے ایک بیٹے ابراہیم رضی اللہ تعالی عنہ تو باقی ساری اولاد اللہ کریم نے اما خدیجہ الکبریٰ دے بطن اطہاری جو عطا کی تھی گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم جب جوان ہوئے مکہ المکرمہ دے اندر تو مکہ شریف کے اندر اس ویلے ماحول اسی کے لوگ کسی دی عزت کسی دا احترام بالکل نہیں کر دے جہالت دا دور ہے نہ خدا دی پہچانے تے نہ انسان دی پہچانے لوگ خدا اور معبود نام تے بتوں دی پوجا کر رہے نے خدائی دا وحدانیت دا الوہیت دا تصور ہی کوئی نہیں اگر سفر پہ جاتے نہیں تھے عبادت کرنو دل کر دے تو مٹھائی جنہی کھامن واسطے رکھی اس برفی یا مٹھائی دا خدا بنا کے بت بنا کے وہ سامنے سجدہ ریز ہو جاتے نے بھوک لگ دیئے تو کوئی کھا لیندے یعنی کہ خدائی الوہیت وحدانیت دا کوئی تصور ہی ہونا دی ذات تک نہیں انسان دی قدر ہی نہیں نہ باپ دی نہ ماں دی نہ کسی عزیز رشتہ دار دی کو قدر ہے عرب دا معاشرہ اتنا غلیظ معاشرہ بن چکے آسی کہ باپ دے دنیا تو جامع تو بعد بڑا بیٹا اپنی ماں نال شادی کر لیتا سی بیٹیاں تے بہناں نو زندہ دفن تے دربور کر دیں اور بیوی دی اتنی بھی قدر نہیں بلکہ کتب دے اندر لکھیا کہ عرب دے اندر مکہ شریف دے اندر ایک منڈی ایک میلہ لگدا سی جنہوں اکاز دا میلہ کیا جاندہ ہے اج بھی اکاز دا میلہ لگدا ہے ہزارہ سال تو جاری ہے اکاز دے میلے دے اندر کچھ شاعر اٹھ کے اپنی بیوی دی شان جو غزل پڑھ دے تے اپنی بیوی دی زلفان دی اکھیاں دی اُدے جسم دی نمائش کر دے اور شاعری دے اندر اپنی بیوی دا حسن بیان کر دے اور لوگ واہ واہ کر دے کوئی بھی عزتدار انسان اپنی بیوی دا نام ہی لوگوں کے سامنے نہیں لے گا
مگر انہاں لوگوں کے اندر تصور ہی ایسا نہیں، وہ اپنی بیوی دے شان جو غزل پڑھ دینے تو لوگ واہ واہ کہہ دینے، یعنی نہ ماں دی قدر ہے، نہ باپ دی قدر ہے، نہ بیٹے دی قدر ہے، نہ بیوی دی قدر ہے، نہ بہن دی قدر ہے، نہ بیٹی دی قدر ہے۔ اس قدر گندے معاشرے دے اندر مکہ شریف دے اندر دو افراد ایسے نے، کون ہے؟ والی صلی اللہ علیہ وسلم نے لوگ محمد کہہ کے نہیں یا احمد کہہ کے نہیں بلاندے، صادق تے امین کہہ کے بلاندے۔ مکہ شریف کے اندر ایک خاتون ہے جدا نام خدیجۃ الکبریٰ تے لوگ انہوں بھی خدیجہ کہہ کے نہیں کہندے، لوگ انہوں طاہرہ کہندے نے، پاک عورت۔ یعنی مکہ دے اندر دو شخصیات ہیں، یعنی ایک نبی پاک دی ذات پاک تے ایک خدیجۃ الکبریٰ دی ذات پاک ہے۔ انہاں لوگاں دی صفت اپنے بھی کر دے تے بیگانے بھی کر دے، وہ لوگ جڑے کسی دی عزت نہیں کر دے وہ میرے نبی دی عزت کر دے۔ کون ہے دیوالی کو صادق تے امین کہہ کے بلایا جاندے تے اما خدیجۃ الکبریٰ نو طاہرہ کیا جاندے، اور آپ دا دوسرا لقب ملیکۃ العرب، عرب دی ملکہ، سارے عرب دے امیران دی دولت ایک پاسے تے اما خدیجۃ الکبریٰ دی کلی دی دولت ایک پاسے۔ لوگ ملیکۃ العرب کہتے ہیں کہ عرب دی ملکہ۔ گرامی قدر حضرات، اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا کہ 25 سال دی جوانی جو 2 مرتبہ بیوہ ہو گئی، پہلے شوہر نے شادی کی تھی فوت ہو گئے، پھر شوہر نے شادی کی تھی فوت ہو گئے، 25 سال دی زندگی جو 2 مرتبہ بیوہ ہو گئی، تو فرما دیا میں خیال کیتا کہ ہون میں شادی نہیں کرا گی، اللہ نے جڑی اولاد دیتی اس اولاد نو پالاں گی اور اپنا جڑا تجارت دا کاروبار کرا گی۔ اما خدیجۃ الکبریٰ دی عمر مبارک ادھر 40 سال ہو گئی، ادھر نبی کریم علیہ السلام دی چڑھ دی جوانی۔ پڑھیے قرآن، اپنا تو نال دے دا ہاتھ چکے نہیں اچھی سبحان اللہ فرماؤں کہ مدینے آواز جاوے۔ میں کرنے لگا اپنی تے تواڈی روحانی ماں دا ذکر، فرما بردار پتر وہ ہوتا ہے جڑا ماں دی شان نہ ویکھو نا، پرچی لکھ کے بھیج دیو آسی صاحب ماں دی شان سناؤ، نعت خان صاحب نو بھیج دیو ماں دی شان سناؤ۔ کیوں؟ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پیندی ہے۔ میں اس ماں دا ذکر کرن لگا جدا نام لے لئے نا سیدہ زہرا پاک دے کلیجے ٹھنڈ پی جاتی ہے۔ جس عورت نو حضرت سیدہ فاطمہ الزہرا دی ماں بنن دا شرف حاصل ہوئے، کائنات سیدہ زہرا پاک دی شانہ بیان کر دی کہ اسی کیوں نہ بیان کریے؟ سیدۃ النساء العالمین ہے، میں سچی دس جڑی فاطمہ دی بھی ماں ہوئے، جنہوں جو اپنی امی نال پیار اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون۔ پروردگار نے فرمایا قبلی والا منو تیری عمر دی قسم ہے، تیری منو جوانی دی، سونے تیری حیات دی قسم ہے، فقد لبثت فیکم عمرا من قبلہ افلا تعقلون۔ بھلڑے دے تاجدار پیر مہر علی شاہ نے ترجمہ جب فرمایا، آپ فرماتے ہیں کوئی مثل نہ جانی دی، کوئی مثل نہ جانی دی، اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی، اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی، تے کوئی مثل نہ ڈولن دی۔ ایک باری ہاتھ چکے سارے اس طرح ہلا کے جدا جدا کیتا میرے نال پڑے، کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دیا، کوئی کیمرے کے لوگ کنے لگے نے تے اے تواڈی تقریر تے میری تقریر تے تواڈے چہرے نو پوری دنیا نے شام تک ویکھ لینا ہے۔ اپنا اپنا عقیدہ خیال کوٹ دیو یا پاکستان دے جس خطے چ بھی آئے ہو، عقیدہ تے سارے اندر یہی ہے نا، ہاتھ کھڑے کرو بھائی دوویں دوویں سارے، تو سارے مل کے میرے نال پڑھیے، کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دیا، کوئی مثل نہ ڈولن دی، اے چپ کر میرے علی اتھے جانیوں والن دی، چپ کر میرے علی
جایوں بولن دی ایسی پاکیزہ جوانی میرے نبی دی کوئی صادق کہندہ کوئی امین کہندہ گرامی قدر حضرات اما خدیجہ الکبریٰ فرماتی کہ کدے کدے میرا دل اداس ہوتا ہے تے مکے دے بارک ککھاں دی کلی ہے اتھے ایک نوجوان ہے جدہ نام ہے ورقہ بن نوفل ورقہ بن نوفل اما خدیجہ دا چاچے دا بیٹا ہے عرب دا سارا معاشرہ بت پرستی کر رہا ورقہ بن نوفل نو اللہ نے ہدایت دیتی انہیں آکھیا کہ درے اللہ دا عذاب مکے تے نازل نہ ہو جائے تو انہیں مکہ چھوڑیا اور مکہ دی بار جا کے ککھاں دی کلی پائی کدے تورات دی تلاوت کردہ ہے کدے انجیل دی تلاوت کردہ ہے کدے تورات دی تلاوت کردہ ہے کدے زبور دی تلاوت کردہ ہے آسمانی کتابہ دی تلاوت کر کے اللہ دی توحید تے ایمان رکھ دے اوہی ورقہ بن نوفل ہے کہ جدو مکی حضرت بلال حبشی نو مار دے سن تے ورقہ بن نوفل کولو دی گزر دیا کہندہ سی لوگو جے بلال تو ہاڑی مارنا مر گیا نا یہ دی قبر تے مزار میں بناواں گا تے لوگ یہ مزار تے آ کے برکت حاصل کریا کریں گے اے ورقہ بن نوفل ہے اما خدیجہ نے کدے کدے ورقہ بن نوفل کو جانا تھا کہنا ورقہ میں نے وہ پیغام تے سنا جڑا اللہ نے نبیوں تے نازل کیتا ورقہ نے کدے تورات کدے زبور کدے انجیل دی تلاوت سنانی تے اما خدیجہ دے دل نو سکون ہونا ایک دن اما خدیجہ ورقہ بن نوفل کو بیٹھیاں تے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ اجازت دے میں تے اج میں تنے کو لطف دی گل سناواں فرمایا جی ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ کہ آج جڑیاں اللہ نے کتاباں نبیوں تے نازل کیتیاں نا انہاں کتاباں چ لکھیا کہ او جڑا دو پہاڑاں دے درمیان مکہ شہر نا صفا اور مروہ دے درمیان انہاں کتاباں چ لکھیا کہ اس شہر وچ کوئی اللہ دا نبی آوے گا اما خدیجہ بڑی حیرت نہ بیک کے فرمان لگے اتنے گندے معاشرے دے اندر آج جڑے سود دا کاروبار کر دینے آج جڑے ہر گل نہ جھوٹ بول دینے آج جڑے ہر گل نہ شراب پی دینے آج جڑے گندے معاشرے والے جھوٹے فریبی سود کھان والے تے شرابہ پین والے اس گندے معاشرے چ نبی آوے گا ورقہ بن نوفل کہنے لگا انجے نہ کتابیں تے لکھے آوے گا پڑھا قرآن کے آوے گا بے مرشدہ چپ روے تو مرشد والا بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل پروردگار نے فرمایا اے اوہی نبی آیا جیدہ ذکر تورات دے اندر بھی جیدہ ذکر انجیل دے اندر بھی پروردگار نے فرمایا وَكَانُوا مِن قَبْلِ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ اللہ فرماتا کافر تو آٹے تے لعنت ہوئے میرے یار دا ذکر تورات تے انجیل چ پڑھ کے تے میرے یار دا وسیلہ ڈال کے میرے کول دعاواں قبول کران دے سو اج میرا یار آ گیا تے پہچان دے ہی نہیں پتہ لگیا انہاں کتاباں چ حضور دا ذکر سی ورقہ بن نوفل کہہ لگا باجی خدیجہ کتاباں چ آسمانی کتاباں چ لکھے ایتھے کوئی نبی آوے گا اما خدیجہ ذکر سن کے گھر آئیاں نا تے رات نو سوچ دی گا رہی ہیں نبی مکے چ کون ہے وہ کون ہے میں بھی مکے رہنی ہوں پر وہ کون ہے وہ کون ہے جڑا نبی ہے آپ فرما دیا میں ایک مکے دے چودری نو اپنے وزن دے اپنی عقل دے وزن تے تول تول کے بیکھنی ہاں ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریک امیہ بن خلف سارے بڑے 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 چودری نے پر او جھوٹا ہے او فریبی ہے او سودی ہے او شرابی ہے او فلاں گناہ کر دے کہ یہ تے نبی نہیں نہ ہو سکتا پھر نبی کون ہے اسے بیچار فرما دیا میری آنکھ لگ گئی اما خدیجہ الکبریٰ فرما دیا آنکھ لگ گئی میں خواب چ ویکھنی ہوں آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا فرما دینا سورج میری گودی چ آیا او دی لو مشرق وچ بھی جا رہی مغرب وچ بھی جا رہی ہے اما خدیجہ فرما دیا میری آنکھ کھل گئی ساری رات سے خواب دے خماری چ گزر گئی صبح اٹھ کے ورقہ بن نوفل دے حجرے چ آ گئی ورقہ بن نوفل اٹھ کے کھڑا
سمے ہو گیا میری باجی خدیجہ آئی ہے. کہنے لگا باجی خدیجہ کل بھی آئی ہیں سو اج کیوں آئی ہو؟ فرمان لگیاں بے برگا میں راتی خواب دیکھے آئے آسمان دا سورج ٹوٹ کے میری گودی چ آ گیا. اودیاں لوماں مشرق وچ بھی جا رہی ہیں مغرب وچ بھی جا رہی ہیں. برکا بن نوفل کا پرانی جی کتاب کھول لئی. اما خدیجہ دا چہرہ ویکھدا کدے کتاب دے برکے ویکھدا ہے. کہن لگا باجی خدیجہ یاد کر میں تینوں دسدا رہیا اس مکے تے اللہ دا نبی آوے گا. فرمان لگیاں مینوں یاد ہے. کہن لگا باجی خدیجہ تیرے خواب دی تعبیر ہی بندی ہے جدوں نبوت دا سورج چڑھنا ہے اس دن بیڑا تیرا ہوے گا گودی تیری ہوے گی وچ نبوت دا سورج چڑھے گا. تیرے بیڑے چ روشنیاں پھٹنیاں نے تے لوماں مشرق وچ بھی جانیاں نے مغرب وچ بھی جانیاں. بیڑا تیرا ہی ہوگا. آمین آمین آمین. ویڑا تیرا ہوئے گا وچ نبوت دا سورج آوے گا. پھر پڑھا قرآن تسی نہیں بولے اگلے جو میں پڑھ لوں آگے انشاءاللہ. تھوڑا جا حولا بولو باہر آواز نہ جاوے تو کدھر نظر نہ لگ جائے. ہاتھ چوک کے بولو میں نہ پتہ لگے جھونڈے جاگ دے تو بیٹھا. اللہ نے رجا فرمایا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. پروردگار نے فرمایا سونیا سا تینوں چمکتے چمکان والا سورج بنا کے بھیجیا. تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا. میاں محمد بخش نے ترجمہ جو فرمایا آپ فرماتے ہیں سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل بالا تکے تے اکھی پانی آوے. جے پتھر دل جے پتھر دل بالا تکے تے اکھی پانی آوے. ورقہ بن نوفل کہنے لگا اے آسمان دا سورج نہیں یہ نبوت دا سورج ہے جڑا تیرے گھر چ چڑھے گا. صحابہ فرماتے ہیں کہ ان الشمس تجری فی وجہہ. صحابہ فرماتے ہیں جڑا حضور نو ویکھدا سی نا انہوں انج لگدا سی جویں حضور دے متھے چ سورج چمکدا ہے. میاں صاحب فرماتے ہیں سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے. ایڈا سونا میرا ماہی. ہن نوجوانوں ادھر اما خدیجۃ الکبریٰ نے خواب دیکھا. ادھر نبی کریم علیہ السلام دی پھپھو حضرت صفیہ دی شادی اما خدیجہ دی بھائی نال ہو گئی. پھپھو نبی دی بھابی خدیجہ دی دلہن بن کے جدوں اما خدیجہ دے محلے چ آئیاں نا ہن پھپھو دا بھتیجے نال پیار بڑا سی تے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردا سو سو مکر بہانے پاکے مرنے او دا ہی مردہ. من احب شیئن اکثر ذکر ہو جنہوں جتنے نال پیار ہوئے گلہ بھی او دیئے کردہ جتنا پیار ہوئے دل کردہ میں او دیئے گلہ کرتے لوگ سنن یا کوئی کرے تے میں سنا اسے کمی آئے نا
کہ حضور دیا گلہ سن کے آئی ہے میری ملت نوجوانوں حضرت صفیہ نے جدو خدیجۃ الکبریٰ کو بیٹھنا نہ تے ایک دن آکھن لگیاں خدیجہ میرا ایک بتیجہ ہے نام دا محمد تے کوئی ہو سونا آئے کوئی ہو جنہوں لگ دا وہ بولے جے کوئی ہو سونا ہے پہلی بار جدو امہ خدیجۃ الکبریٰ دے کرنا بھی جن نام پہ آنا تے حضرت صفیہ فرمان لگے لوگ محمد نے کہہ دو صادق تے امین کہہ دے وقت کمی پیش نظر میں بات جلدی جلدی مقامہ بس ایک دن امہ خدیجۃ الکبریٰ پریشان بیٹھیاں تے حضرت صفیہ آئیاں پوچھا خدیجہ کیوں پریشان ہوں امہ خدیجہ فرمان لگیا کہ صفیہ تنہوں پتہ میں ملک عرب دی سب تو بڑی تاجرہ بہت بڑی دولت مند خاتون ملیکۃ العرب ہر سال مکہ تو قافلہ تجارت دا ملک شام مل جاندے اس قافلے دے اندر سارے عرب دے تاجرہ دا سامان ہوندے مگر سب تو زیادہ سامان امہ خدیجۃ الکبریٰ دا ہوندے آپ فرما دیا قافلہ تیار ہے چند دن گزر رہ گئے بس قافلہ جان والے ہر سال لوگوں نے تنخواہ دے کے میں قافلہ بھیجنیاں لوگ ادھا مال کھا جاندے نے ادھا مینوں دیندے نے میں عورتاں کاروبار کر سکتی نہیں کوئی جوان پتر ہوندا کوئی شوہر ہوندا تے کاروبار سنبھالدا میں اس گل تو پریشان ہاں لوگوں نے اعتبار کر نہیں سکتی معاشرے کوئی سادی کوئی امین کوئی امانتدار کوئی دیانتدار ملتا ہی نہیں حضرت صفیہ فرمان لگی جی تو آکھے تھے ایک امانتدار رو میں جاننی ہوں انہوں لوگ بھی امین کہندے ہیں قول دا سچا تے امانتاں دا پکا قرآن مجید اللہ نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ نے مکہ دے بارے فرمایا وہذا البلد الامین اللہ فرماتا میں اس امین شہر دی قسم ہے افضل قادری صاحب پورے مکہ چے ایک امین واسدہ ہے تے رب نو امین اینا پیار ہے کہ رب نے مکہ دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وہذا البلد الامین حضرت صفیہ فرمان لگیں جی آنکھیں تھے اس امین نو بلاما فرما بلاؤ چیک کر لیتے ہیں حضرت صفیہ نے نبی پاک نو پیغام بھیجا کہ ادھر خدیجہ دے محل آیا جائے ادھر سرکار دور پہ ادھر امہ خدیجہ دی ایک بچپن دی سہیلی سی جدہ نام سی نفیسہ امہ خدیجہ الکبریٰ نے نفیسہ نو بلا لیا درمیان ایک باریک سارا پردہ لٹکا دیتا دروازے دے سامنے ادھر امہ خدیجہ نفیسہ تے حضرت صفیہ بیٹھیاں ادھر دروازے جو حضور نے گزر کے آنا سی ادھر میرے نبی ٹورے تے خرامہ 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 دیر دیر حولے لے پیار پریم پریت محبت نا حضور ٹور دے جدو آئے نا تے اس طرح کر کے دروازہ کھولیا کہ امہ خدیجہ دی پہلی نگاہ رخ مصطفیٰ تے پئی تے دل ہو گیا دل بڑا کی میں گیا اچھا بولو کسے ہندی دے شاعر نے آکھے آؤ وہ کہندہ ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا بھونک دیا سب تن من تن ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من تن یہ تے ہو گئی ہندی تے جے آکھو کہ پنجابی دا ترجمہ میاں محمد کو شکل کروا دے بھائی انشاءاللہ وے سبحان اللہ دے عربِ گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں کالے کنڈل اے ظلف مہیر جال چھلے ان کیڑا اکھ نلے اکھیں ملا
محمد لٹ کھڑیا دل میرا. نبی کریم خرامہ خرامہ ٹورے ٹورے آکے سامنے بیٹھے تھے. اما خدیجہ پیاں سوچن یہ تے وہی سورج ہے جڑا میں خواب وچ ویکھیا, یہ تے وہی ہے. اما خدیجہ الکبریٰ نے حضور دا چہرہ انور پہلی مرتبہ دیکھیا. ادھر حضور فرمان لگے جی پھپھو جی صفیہ مینوں کیوں بلائے؟ اما خدیجہ بول کے فرما دیا میں بلایا, قافلہ جا رہے تھے, میں سنیا تسی صادق تے امین ہو تے میں چاہنی ہوں اس بار میرا سودا تسی بیچ کے آؤ. نبی کریم نے فرمایا ہاں میرا خاندانی پیشہ تجارت ہے. حضور دے دادا جان, حضور دے چاچا جان, حضور دے والد گرامی, حضور دے تائے, حضور دے پردادا جان, حضور دے ساز بڑے خاندانی عرب دے بڑے تاجر سن. نبی کریم علیہ السلام نے فرمایا میں تیرا سودا بیچ کے آواں گا مگر پوری دیانتداری نال. اما خدیجہ فرمان لگے تنخواہ کتنی لو گے؟ بس حضور دی ہاشمی رگ پھڑک گئی, اٹھ کے کھڑے ہو گئے تے نال ٹر پے تے حضور نے فرمایا خدیجہ اسی کو تنخواہ لین والے لگنے. اما خدیجہ فوراً کھول کے کہہ لگی تسی کیویں راضی ہو؟ حضور نے فرمایا دیانتداری نال سودا بیچ کے آواں گا, جیڑا منافع ہوے گا اصل قیمت نہیں منافع, ادھا تہاڈا ادھا ساڈا. اما خدیجہ کہنے لگے سانو منظور ہے. تے دل چ پتہ کی کہندی ہے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال تے نہیں نہ ویکھی دے, او جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال نہیں ویکھی دے. جڑا ہوے نا حبیب انہوں کہیدا کلی بھی تواڈی ہے, جلی بھی تواڈی ہے تے اسی بھی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے کو محفل ہوندی تے لنگر بھی مل جانا سی. ہے جمعہ تے ہے بھی روزے ہوندا تے جڑا پلیا ہی حضور دے لنگر تو بولو سبحان اللہ. بھائی جدا کھائیے او دا گائیے, جڑا حضور دے صدقیاں تے پلدا اچھا بولے سبحان اللہ. لو جی سودا طے ہو گیا, ملک شام والا ہن قافلہ جانا ہے. بڑی لمبی بات ہے اگر میں وہ قافلہ سناواں. بس حضور علیہ السلام بھی آگے تھے. اما خدیجہ الکبریٰ نے اپنے کو غلام بلایا جدا نام سی میسرہ. میسرہ نو کہنے لگیاں کہ ہر سال تو میرا قافلہ لے کے جانا ہے تے میں تینوں پیسے بھی دینی ہاں, رقم بھی چوکھی دینی ہاں. اگے تو جانا مالک بن کے, اس سال تو جانا کسی دا غلام بن کے. اٹھ کے کھڑا ہو گیا, کہنے لگا میں کسی دی غلامی نہیں کرنی, میں تیرا غلام ہاں, بس تیرا غلام ہاں, میں کسی ہور دا نوکر نہیں بننا. مینوں کدا غلام بناوا لگی. اما خدیجہ کھڑکی کھول کے تے حضور دے والے اشارہ کر کے فرما دیا میں تینوں او دا نوکر تے غلام بنانا ہے. میسرہ دی نگاہ حضور دے چہرے تے پئی تے بیٹھ گیا تے کہنے لگا خدیجہ جی ایدی غلامی کرنی ہے تینوں کہن دی لوڑ کوئی نہیں, انہوں ویکھ کے غلامی کرنو جی پیا کردا ہے, میں دی غلامی کراں گا. ابا خدیجہ فرما لگے پیسے تینوں ڈبل دیواں گی سال مگر ایک میرا کم کر کے آنا ہے. کہنے لگا جی. آپ نے فرمایا کہ ظاہری طور تے لوگ محمد نو صادق تے امین بھی کہندے نے, سب کچھ ٹھیک ہے, معاملات ٹھیک ہے, مگر میرا دل کردا کہ تو باطنی طور تے ویکھ کے آویں, انہاں نال سفر کر کے آ, انہاں دے نال سایہ بن کے پورے سفر چ رہیں. سفر دے دوران سنیا کہ انسان دی حقیقت کھل جاندی ہے کہ کیویں دا ہے. تے مینوں دسی کہ محمد واقعی کردار دے سچے نے, کردار چیک کر کے آنے تے آ کے مینوں دسنا ہے. میسرہ تیار ہو گیا. ہن گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو قافلہ لے کے ٹرن لگے, نبی پاک دے چاچے تائے پھپھیاں حضور دے سارے عزیز و اقربا میرے نبی نو وداع کرنے واسطے آئے. اج پہلی بار حضور مکہ چھوڑ کے ملک شام وال جا رہے تجارت واسطے. پتر پہلے دن کم تے جاوے نا تے ماں پیندے کی جذبات ہوندے نے, ہے نا. ماما دعاواں دے کے ٹور دیا, باپ دعاواں دے کے ٹور دے. اتھے ماں بھی کوئی نہیں تے ابو بھی کوئی نہیں. نبی کریم دے چاچے تے پھپھیاں تے تائے سارے ہی رو رہے. آلہ دے والی صلی اللہ علیہ وسلم نے اپنی امی دیاں یاداں آ رہی ہوں, اپنے باپ دیاں یاداں آ رہی ہیں. کاش اج میری ماں زندہ ہوندی دعاواں دے کے ٹور دی, اج کدے بابا نال ہوندے مینوں سینے لا کے ٹور دے. سرکار نے اپنی ماں تے باپ دی یاد آ رہی. اے ماں والے کو دیلے تن کہ مل جائے کھلے خزانہ تے ماما باج محمد بخشا. یہ سارا جگ ویرانا کون
میرے والی اپنی امی نو یاد کر کے رو رے پھپھیاں نے سینے لا کے ٹورے آئے متھا چوم کے رخسار چوم کے چاچیاں نے ٹورے آئے نوجوانوں میرے آقا علیہ السلام جڑے ویلے ٹرن لگے اما خدیجہ الکبریٰ اپنی محل دی اوپر والی چھت تے آ گئیاں جڑے ویلے قافلہ ٹریا اما خدیجہ میرے آقا نو جاندے ویکھیا اکھاں چ اتھرو آ گئے جولی پھیلا کے کہہ لیاں عرشاں والے آ کہ جاندے دی کنڈ وکھائی آ اوتے دا چہرہ وکھا دے میرے آقا علیہ السلام ٹرے نوجوان اما خدیجہ نے پہلے دن ہی حضور دی اوڑی کا لگ گئی کدو سونا پھیرا بے گا نوجوان حضور علیہ السلام قافلہ لے کے ٹرے اجے مکے تو تھوڑی دور قافلہ گزریا تے اچانک قافلہ رک گیا نبی پاک نے میسرہ نو بلا کے فرمایا قافلہ کیوں رکی ہے کہنے لگا دو اونٹ میرے بیمار ہو گئے ٹرتے ہی نہیں حضور نے فرمایا اونٹ لے آؤ کہنے لگا اٹھ نہیں سکتے نبی پاک نے فرمایا میں نے اونٹوں کو لے جاؤ اونٹوں کو لائے ہاتھ پھیرے میرے نبی نو ندی کنڈ ہوتے میسرہ کہندا میں حیران رہ گیا اگے قافلہ اگے تے اونٹ پیچھے پیچھے ہاتھ محمد دے لگے تے قافلہ پیچھے پیچھے تے اونٹ اگے میسرہ کہندا ہے منو خیال ہے تے بڑیاں برکتاں والا ہے اور اچھا تے بڑیاں برکتاں والا ہے گرامی قدر حضرات میسرہ کہندا ہے کہ میں غور کی دوران سفر کے نبی پاک دا سایہ کوئی نہیں حضور ٹر دینے تے بدل سایہ کر کے ٹر دینے حضور رک دینے تے بدل رک جان دینے میسرہ کہندا منو خیال آیا اے بھی گل جا کے خدیجہ نو سناواں آستہ آستہ کہندے کہ ایک درمیان ایک رستے شہر آیا اردن شہر دے باہر ایک ریگستان اس ریگستان چ ایک پستے دا درخت اج بھی وہ درخت موجود ہے اج بھی انہوں پھل لگ دے 1500 سال گزر گئے نے کیوں وہ دی چھاواں تھلے میرا نبی آرام کر کے گیا سی اس پستے دے درخت دے بالکل سامنے کے عیسائیاں دا گر جائے اور کئی میل دور تک نہ کوئی سایہ ہے نہ کوئی درخت ہے نہ کوئی رہائش گاہ ہے میسرہ کہندا کہ اس درخت دے نیچے جا کے قافلہ آرام کرنے لگا تے نبی پاک درخت دا ٹیک لگا کے بیٹھ گئے میسرہ کہندا میں کھڑا تے او گرجے وچ ایک پادری باہر آیا جس دا نام نستورہ راہب سیرت نگار کہندے نے کہ او دی 400 سال عمر سی آ کے تے میسرہ نو کہنے لگا کہ او جڑا درخت نے ٹیک لگا کے بیٹھا ہے کون ہے میسرہ کہندا بعد وچ دساں گا پہلے تو دس اے تو قافلے گزردے نے تے جلدی جلدی گزر جاندے نے کیونکہ اتنے پانی نہیں سایہ نہیں لوگ جلدی گزر جاندے نے کدھر پیاس نہ گرمی نہ مر نہ جائیے اج اسی رکتے گئے ہر سال اتھوں گزر رہے ہیں تو کدی کسی قافلے نو نہیں آکھیا کہ رک جاؤ میرے گرجے چ آرام کر لو کو پانی پی کے جاؤ تینوں تے کدے کسی باہر دیکھیا نہیں تو اج باہر کیویں آیا ہے میسرہ اشارہ کر کے کہنے لگا سچی پوچھو تے اے دے لئی آیا پوچھا ہے کونے آکھا نام محمد عرب دے سرداراں دا بیٹے کعبے دے متولی دا پوتا ہے پادری رو کے کہنے لگا میسرہ تینوں سچی دساں میں کتابہ 400 سال پہلے پڑھیا کہ اس درخت نہ حضرت عیسیٰ علیہ السلام نے ٹیک لگائی سی کتاباں چ لکھیا کہ ہن عیسیٰ علیہ السلام تو بعد اس درخت نہ او ٹیک لگاوے گا جڑا آخری نبی ہوے گا درمیانی فاصلے کسی درخت نہ ٹیک نہیں لگائی کہنے لگا جدو یہ پڑھیا تے میں اتھے آ کے ایک گرجا بنا لیا تے ہر ویلے درخت وال ویکھدا سا کون اتنا ٹیک لگاوے تے میں وہ آخری نبی دی دید کر لواں کہنے لگا اج میں جدو محمد نو دیکھیا تے میں سمجھ گیا آخری نبی ہے کہنے لگا لوگ سمجھ رہے میں تھوڑے عبادت کردا سا کہنے لگا عبادت دا بہانہ سی میں محمد دی راہ چ کھلی پا کے بیٹھا رہا ہوں کہنے لگا یہ آخری نبی ہے اے اللہ دا آخری نبی ہے میسرہ کہندا مینوں خیال آیا چلو اب گل جا کے نہ تے خدیجہ نو سناواں گے نوجوانوں بس ملک شام قافلہ آیا تجارت کر رہے سامان بیچ رہے مکی دکاندار ویلے بیٹھے تھے میسرہ کہندا میں سودا بیچی جاواں لوگ کتارا بنا کے لے جا رہے تے مینوں خیال آوے باقی دکاندار فارغ بیٹھے میری دکان تے اتنے گاہک کیوں نے بس حضور کول کھلوتے نے کہندا میں ڈبل قیمت تے سودا بیچ رہا تو کوئی بارگیننگ نہیں کردا کوئی میرے نال سودے بازی نہیں کردا کوئی لڑائی جھگڑا نہیں کردا جو منگنا منہ منگی قیمت دے کے لوگ سودا لے جاندے نے میں حیران ہاں کہ لوگوں نوں ہو کی گیا نبی پاک اٹھ کے اندر گئے آرام کرن خیمے حضور کی گئے سارے ہی گئے
میسرا کہندا مینوں پھر خیال آیا نانا یہ گل سودے دی نہیں پئی ہوندی ہے مال نہیں پیا وکدا محمد دا جمال پیا وکدا ہے لوگ حضور نو ویکھن دے بہانے آ کے سودا خریدی جاندے نے سودا خریدی جاندے نے گرامی قدر حضرات بس سامان سب تو پہلے وک گیا میسرا آ گیا مکے اما خدیجہ الکبریٰ روزانہ جاندیاں نے چھت تے اڈیق گریاں نے تو او رستہ ویکھدیاں جڑا ملک شام تو مکے والا آندا ہے نالے رستہ ویکھدیاں نالے آوازاں مار کے کہندیاں تیری یاد پئی تڑپاوندی اے لالیاں نینا نے جھڑیاں تیری یاد پئی تڑپاوندی اے لالیاں چھڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی کدی اس رستے بھی لنگ ماہی تیری دید دی حسرتاں ہن بڑیاں نعرے اٹھے تے نعرے چاواز آئی او محمد آگے او محمد آگے کون ہے والی صلی اللہ علیہ وسلم آئے نا حضور دے چاچے تائے پھپھیاں حضور نو گھر لے گئے تے اما خدیجہ الکبریٰ میسرہ نو کمرے چلے کے سامنے بٹھا کے فرما دیاں وے میسرہ وے جلدی سناوے کی ویکھ کے آئے ہیں ان میسرہ میرے نبی دیا شانہ سنائی جائے شانہ سنائی جائے شانہ سنائی جائے اما خدیجہ سن کے کہہ دیا وے اگے سنا اخیا ویکھیا اگے سنا آ ویکھیا اب وہ سنائی جا رہے تھے اما خدیجہ فرما دیا وے چنگیاں چنگیاں سنائی جانا ہے کوئی اونج دی بھی سنا میسرہ کہندہ سناواں کتھوں کوئی اونج دی ہوئے تے سناواں کہن لگا خدیجہ تینو کی دسا رتبہ کراں بیان کی اس بے مثال دا رتبہ کراں بیان کی اس بے مثال دا اے رتبہ کراں بیان کی اس بے مثال دا سامی نہ کوئی آمینہ مائی دلال دا اما خدیجہ الکبریٰ نے اسے میرے نفیسہ نہ بلا کے فرمان لگیاں جلدی جاؤ محمد دے گھر میرا رشتہ لے کے جاؤ نوجوانوں نفیسہ آ گئیاں نبی کریم دے چاچے اتایاں پھپھیاں سارے نے بیٹھ کے رشتہ قبول کر لیا تو آواز آئی کملی والیا تو میرے بوئے تے بیٹھا رہے یہ کائنات ہی ملکہ تیرے بوئے چل کے نہ آوے من محمد رب کون کھیرا نوجوانوں رشتہ طے ہو گیا جڑے میرے پدات میرے نبی دی طور پئی کون ہے دے والی دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئی پراؤت مکہ مکرمہ دی گلی دے اندر جا رہی مکہ دے عمرہ روح صاحب فریج دے سردار براتی نہیں نبی پاک دے چاچے دے پھپھیاں براتی نہیں اج کسے نوجوان دی برات ٹرے سارے نو بڑے چاہیوں دے نہیں پر جنہوں سارے نو بہتا چاہیوں دے او دولے جا بچپن دا یار ہوں دے او کیسا برات جاندی مکہ دی گلی چوبے گی کملی والے دولہ بنے ہونگے جنہوں سارے تو بہتا چاہے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق اور صدیق نو وکھرے چاچے ابو بکر افضل قادری صاحب کہنے نے ایک بار یہ جملہ پھر بولے آجے تسی سبحان اللہ پھر ہوں جدی بولو میں پھر ہوں جدہ جملہ پڑھ دینا کون ہے دیوالی دی برات جاری سرکار دولہ بن گئے اما خدیجہ دلہن بن گئی آج کسے دی برات ہوئے سارے تو بہتا چاہ انہوں دا جڑا دلہن دلے دا بچپن دا یار ہوں گئے برات محمد ہی جا رہی ہے جنہوں بہتا چاہ چڑے ہوئے نے محمد دا بچپن دا یار ابو بکر صدیق
صدیق تیری عظمتانو سلام ہو گئے گرامی قدر حضرات بس پھر برات آئی نکاح پڑھیا گیا اما خدیجہ الکبریٰ والوں آپ دے چچا جان نے خطبہ نکاح پڑھیا نبی پاک والوں آپ دے چچا جان حضرت ابو طالب نے خطبہ نکاح پڑھیا حق مہر رکھیا گیا دتا گیا جدو برات دے ٹرن دا ویلا آیا نا تے برات واپس چلی گئی تے دلہے نو اما خدیجہ نے محلے چ رکھ لیا شادی دی پہلی رات آئی اما خدیجہ کل جتنی دولت سی نا آپ نے ساری دولت کٹھی کر کے شادی دی پہلی رات تیرے تے میرے نبی دے قدمہ چ رکھ دی سیرت نگار حافظ جی فرماتے ہیں کہ اتنی اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف نبی پاک ایک طرف اما خدیجہ بیٹھی جانے آپ فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نے نبی پاک نظر بھی نہیں آ رہے اتنا اونچا سونے دا ڈھیر ہے میں اکثر گل کرنا کہ آج دی خاتون خانہ ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے نا آخر تے پتہ کی کہندی ہے جدو دی تیرے گھر آئیاں نا اگے کی کہندی تو انہوں پتہ ہی کیونکہ سارے نالی بیت دی ہے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے کہندی ہے جدو دی تیرے گھر آئیاں بیکھے کچھ نہیں کھا دائی بکھی مر گئی پر او ام المومنین کائنات دی پہلی مومنہ عورت ہے جنہوں اللہ کریم نے اپنے محبوب پاک واسطے چنیا اس خاتون دا کردار ویکھ شادی دی پہلی رات اپنی ساری دولت نبی دے قدمہ چ رکھ کے کہن لگیاں سب کچھ اور اے حوالے تیرے چندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری سوری دولت مصطفیٰ دے قدمہ چ رکھ دیتی واہ پھر کملی والے میں تیری امیری تو بھی صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج نہیں طلوع ہون دیتا ساری دولت مکہ دے غریبہ چوڑ دیتی کہ اما خدیجہ نے اے بھی نہیں آکھیا سونے میں کما دیاں زندگی لائی ہے تو وڑ دیاں رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے پھر اس وفادار وفا شعار خاتون نے ساری زندگی مصطفیٰ کریم نے ایسی وفاواں کیتنا حضور غار حرا وچ عبادت کرن جاندے نے آج بھی غار حرا چ جانا ہوئے تو لوگ پانچ پانی دیاں بوتلاں نال لے کے جاندے نے تے ایک واری جائیے تے دوسری واری جاون دی ہمت نہیں ہوندی اس خاتون تو صدقے نہ جاواں جڑی 3 واری روزانہ محمد نو کھانا دین جاندے سی او جنے جو وفاواں کیتیاں اللہ نے پھر ایک بیٹے تو علاوہ ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ حضرت ماریہ قبطیہ جو دیتے تھے باقی ساری اولاد اللہ نے اما خدیجہ الکبریٰ بھی پتہ نہیں جو عطا کی تھی خدیجہ الکبریٰ جی دی وصال دے بعد بھی نبی پاک انہوں اینا یاد کر دے سن اتنا یاد کر دے سن کہ کدل اما عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ تواڈی محبوبہ بی بی تے میں وہاں خدیجہ الکبریٰ مکہ دی ایک وڈیری جی عورت سی بعد اللہ نے تو ہنو میرے ورگیاں خوبصورت نوجوان کماریاں بیویاں عطا کیتیاں تے یا رسول اللہ گلاں تسی ہر ویلے خدیجہ دیاں کردے رہندے ہو میرے آقا دی اکھاں چ اتھرو آگے ترو کے فرمایا عائشہ خدیجہ دے بعد اللہ نے بیویاں تے مینوں بڑیاں دتیاں پر خدیجہ ورگی کوئی ایک بھی نہیں آئی وہ دی پتہ نہیں میرے آقا نو کتنیاں محبتاں تے کتنیاں انہیں وفاواں رسول اللہ نال کیتیاں نوجوان حضور پتھر کھا کے گھر آندے نے تے او نالے خون صاف کر دیا نے نالے کپڑے جلا کے تے حضور علیہ السلام دے زخماں تے لگا دیا تاکہ جلدی آرام آ جائے نبی پاک تے پہلی وحی آئی تے جنہیں کمبل اڑا کے اس ویلے میرے نبی دیاں شاناں بیان کیتیاں وہ خدیجہ الکبریٰ سی حوصلے ودائے ساری زندگی میرے نبی دے نوجوانوں ہر دکھ ہر سکھ میرے نبی دے غم گسار رہی گرامی قدر حضرات پھر اے 10 رمضان المبارک دا دن سی جدو اما خدیجہ الکبریٰ دنیا تو انتقال کیتا آخری ویلا آیا نا شدید بیمار سن اما خدیجہ سیدہ زہرا پاک 55 سی تے ماں دا سر گود وچ رکھ کے رو رہی ہیں نبی کریم علیہ السلام باروں گھر آئے نا تے اما خدیجہ رو رہی ہیں تے حضور نے کہنے گے یا رسول اللہ اج میں بڑی تکلیف ہے شدید بیماری ہے اکھاں چتھرو آگے تے رو کے نبی پاک نے فرمایا خدیجہ جدائیاں دے ویلے آ گئے نبی کریم نے فرمایا خدیجہ جا جنت تیرا انتظار تے کر دی ہے
نوجوانوں اس ویلے ماں خدیجہ نو آخری ہچکیاں شروع ہوئیاں نا، ہاتھ جوڑ کے نبی پاک دا دامن پکڑ لیا تے عرض کر دیا نے 2 گھڑیاں میرے سامنے بیٹھ جاؤ۔ نوجوانوں اما خدیجہ الکبریٰ دا سر سیدہ زہرا پاک نے اپنی گودی چ رکھتے آئے، بیٹی دے اتھرو ماں دے چہرے تے پہ ڈگ دے، نبی کریم دا دامن پکڑ کے عرض کر دیا سونے آؤ میرے سامنے بیٹھ جاؤ، میریاں کچھ وصیتاں پوریاں کر دے آ جائے۔ میرے آقا روندے اما خدیجہ دے سامنے بیٹھ گئے، حضور نے فرمایا خدیجہ بولو، عرض کر دیا پہلی وصیت سونے آؤ میرے سامنے بیٹھ جاؤ، میں جاتی باہر چنیا جدو میری روح نکلے میری آنکھیں ہوئے مکھ محمد آئے ہوئے، سونے آؤ میں چنیا میری روح نکل دی ہوئے، اس ویلے میں سونیا تیرا چہرہ انور ویکھ دی ہوں۔ اما خدیجہ الکبریٰ رو کے عرض کر دیا دوسری وصیت زندگی کٹھے گزاری ہے، زندگی دے 25 سال اساں کٹھے گزارے نے بچیاں دی ماں، عرض کرنی سونے آؤ کدے خدمت کو تئی ہوئی ہوئے زہرا دی امی نو معافی دے دیا جے، کدے آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے، مینوں خدیجہ نو معاف کر دیا جے۔ نبی کریم ہزاروں کی داروں لگ پہ فرمایا خدیجہ رونا میں بڑا ہی راضی ہوں، تیسری وصیت ویلایا ہاتھ جوڑ لے، عرض کر دیا سونے آؤ میں اپنی ساریاں بیٹیاں دیا شادیاں بڑے چاواں نال کیتیاں نے، اے میری لاڈلی فاطمہ رہ گئی ہے، وہ دیاں پیدا ہونا ماما پہلے دن بیٹیاں دا جہیز جوڑنا شروع کر دیندیاں نے، وہ ماما نو دیاں فکران لگ جاندیاں نے، عرض کر دیا سونے جے میں جوندی رہندی فاطمہ نو بڑے چاواں نال ودیا کر دی، سونے آؤ میں ٹر چلی ہوں جنہ دیاں ماما بچپن چھڑ جاندیاں نے، او دیاں نکراں چ بیٹھ کے روندیاں نے، او پتر دیواراں نال لگ کے روندے نے، سونے آؤ میں ٹر چلی ہوں میری زہرا چھٹی ہے، اینو ماں دی یاد نہ آن دیا جائے، اینو ماما والا پیار بھی دیا جائے، اینو پیواں والا پیار بھی دیا جائے، کہ شادی بڑے چاواں نال کرے آ جائے، کدے زندہ رہندی بڑے چاواں نال ودیا کر دی۔ میرے آقا نے رو کے فرمایا خدیجہ او تیری نہیں محمد بھی جان ہے، مینوں پیواں والا پیار بھی دیواں گا ماما والا پیار بھی دیواں گا۔ سیدہ اما خدیجہ رو کے عرض کی سونے آؤ میری آخری وصیت ہے بے کہ میں دنیا جنات ہی رکھے آ جائے، مینوں جنت بھی نال ہی رکھے آ جائے۔ تیرے آقا زاروں کی دار روندے جا رہے، اما خدیجہ نے عرض کی سونے آؤ میری زندگی دی کے آخری تمنا ہے، پر میں تانوں نہیں دسنی میں فاطمہ نو دسنی ہے۔ میرے آقا روندیاں روندیاں باہر چلے گئے، اما خدیجہ نے آخری ویلے بیٹی نو سینے میں لا لیا، فرمان لگیاں زہرا میڈیا میں تیرے باپ نال بڑیاں وفاواں کیتیاں نے، ساری زندگی میں تیرے باپ دے دکھاں سکھاں دی سمجھی رہی ہوں، تیرے باپ دے دشمن بڑے نے، انہاں کافی نہ تیرے بابا نو پتھر مارنے نے، بیٹی فاطمہ بابا نو کدے تنگ نہ یاد رکھنا ہی، نی بیٹی زہرا میں اپنا تن من دولت تیرے بابا تو وار دیتی نی فاطمہ اپنے بابا دا خیال رکھنا ہی، چھوٹی جی عمر کے سیدہ زہرا موت سینے تے لیٹ گئیاں، کہن لگیاں اماں کہ تو میرے بابا تو دولتاں واریاں نے، اماں میں بابا نال انج وفا کراں گی، پتر انج دے پال کے بے جاواں گی، سر میدیاں دیاں لوکاں تے چڑھا لین گے، محمد دین دا بوٹا نہیں وڈن دین گے، اماں بیٹی کائنات آکھے گی میں جے باپ نال وفاواں کر کے جاواں گی، اولاد جدی پال کے دے کے جاواں گی، جڑے بابا تے نانا دیاں قدراں رکھ لین گے۔ فرمان لگیاں فاطمہ میری زندگی دی آخری خواہش ہے جدو تیری ماں دنیا تو ٹر جاوے، او جڑی تیرے بابا نے کملی مبارک اپنے کندھیاں تے لئی ہوندی ہے، مینوں جاندی واری اس کملی دا کفن مل جائے، جڑی کملی تیرے بابا کو کلم مار دے نے تے خدا دیاں وحیاں ہو جاندیاں نے،
سیدہ زادہ اپنی ماں دا سر رکھ کے باہر آئیاں نبی پاک دی آگے گودی چ بیٹھ گئیاں نکے نکے ہاتھ جوڑ لے عرض کر دیاں بابا میں کدے کھجم گیا تے نہیں تیرے آقا متھا جم کے فرمایا زارا بیٹی کدے منگ کے بیخت سہی میں ساری کائنات تیری زلف دے کنڈل تو وار دے عرض کر دیاں بابا میری امی ٹر چلی تیری امی دی آخری خواہش ہے تواڈی کملی دا کفن مل جائے بابا نے کفن واسطے میری امی نو چادر دے دیو میرے آقا نے روندے اپنی کملی مبارک نو ہاتھ لگایا اچانک جبریل آ گئے عرض کی کملی والے آؤ اللہ فرماتا ہے اپنی کملی کول رکھ لو خدیجہ نے ساری زندگی دولتاں میرے دین دی راہ تے لٹائیاں نے اسی خدیجہ واسطے اج اپنے فضل دیاں چادراں جنت چ بھیج دیواں نوجوانوں ادھر سیدہ زہرا روندیاں رہ گئیاں ماں دی روح برباد کر گئی مرنا سارے آنے میں پر دعا کریا کرو کسی دی ماں نہ مرے کسی دی ماں نہ مر جائے عید دا دیہڑا آوے گا دیکھیا جے سارے جگ نے نویں کپڑے پا کے خوشیاں منا دے آئے ہونا پر جنہ دیاں ماما ٹر گئیاں نے انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندے آئے ہونا جنہ دیاں ماما ٹر جاندیاں نے تے انہوں پوچھ جدی ماں ٹر گئی ہے انہوں عید دیاں خوشیاں بھی عیداں نہیں لگدیاں میاں صاحب فرماتے ہیں عید والے دن روندیاں چھڈ کے ٹر گیاں دیس پرائے مڑ مڑ عیداں اون محمد تے جان والے نہیں آئے نبی کریم نے جنت المعلا دے اندر خدیجہ نو دفن کیتا اس سال نو عام الحزن دا نام دیتا کہ دکھاں والا سال ہے ایک غماں والا سال ہے ایک حزن والا سال ہے میاں صاحب فرماتے نے ٹر گئے نے دلدار دلاں دے کہ ٹر گئے نے دلدار دلاں دے کہ بدنوں چکے مخاراں اجڑی بستی نظری آوے کہ کنڈ دیتی جد یاراں